الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرًا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ہر سال دی طرح احباب جماعت جس ذوق اور جس محبت دے نال اس کانفرنس دا انعقاد فرماندے نے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرما کے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ ہر دور دے اندر ہر معاشرے دے اندر دو طرح دے لوگ پائے جاندے نے۔ ایک او نے جڑے چٹے ننگے اللہ دے نافرمان نے اور انہاں دا دعویٰ ہے کہ نعوذ باللہ رب ہے ہی نہیں،
اے سارا زمین و آسمان دا نظام کشش شکل دی بنیاد تے چل رہا ہے، نہ اینو کوئی بنان والا ہے، نہ اینو کوئی چلان والا ہے، خود بخود بن گیا ہے تے خود بخود چلدا پیا۔ ایک او لوگ نے یعنی چٹے ننگے نافرمان کافر، اور اے دے مقابلے اندر او لوگ نے جڑے اللہ دی ذات دے قائل نے یا اونا کلمہ پڑھے ہے، ایمان رکھ دے نے، لیکن ہے گناہگار نے، غلطیاں کمیاں کوتاہیاں بحثیت انسان بندے کو ہو جاندیاں نے۔ یعنی ایک اللہ دے نافرمان، ایک اللہ دے فرما بردار، دو جماعتاں ایتھے دنیا دے اندر بھی دو جماعتاں، قبر اندر بھی دو جماعتاں، میدان حشر اندر بھی دو جماعتاں۔ ہن اینا تے ذرا غور کریا جے میں بڑے اختصار نال جو میرے ذمہ عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ اس حوالے نال کچھ باتاں تواڈی خدمت پیش کرن دی کوشش کرانگا۔ دنیا دے اندر اللہ ذوالجلال دے فرما بردار بھی نے تے نافرمان بھی نے۔ دعا کرو اللہ سانو سارے انو اپنے فرما برداراں چ شامل فرما لے۔ ہولی ہولی آمین آکھیا جے کتے قبول نہ ہو جائے، اوے آمین تے کہہ دیو، کرما لیو، کو روٹی شوٹی کھائے ہو نا۔ ماشاءاللہ مولانا مزمل الدین حفظہ اللہ بڑا عالی شان خطاب فرما رہے سن۔ امیر ضلع حضرت مولانا عبدالحفیظ مظہر حفظہ اللہ، مفتی جماعت برادر مکرم حضرت حافظ مفتی کفایت اللہ شاکر حفظہ اللہ اور دیگر علماء کرام ماشاءاللہ جلوہ افروز نے۔ توجہ میرے بار رکھو کہ میں انشاءاللہ بڑے تھوڑے وقت دے اندر کچھ باتاں تواڈی خدمت پیش کرنا چاہنا۔ اے دنیا نا، دنیا دے اندر دو طرح دے لوگ، اللہ دے نافرمان تے رب العالمین دے فرما بردار۔ تے ایک گل ذہن چ رکھ لو کہ جیڑا دنیا تے آیا پاویں او دا فرما بردار ہے تے پاویں نافرمان ہے، ایک وقت آنا ہے کہ انہیں احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا ہے۔ چنگا تے تاں بھی مندہ تے تاں بھی اللہ ذوالجلال والاکرام دی عدالت دے اندر پیش ہونا ہے اور زندگی دے سادہ حساب و کتاب دینا ہے۔ ہن جانا تے سارے ہی ہیں، ایک او بد نصیب نے کہ جنہاں اللہ ذوالجلال دی طرفوں ملائکہ آؤں گے تے مار مار کے تے ذلیل کر کے تے رسوا کر کے اس جسم چو روح نو جدا کیتا جائے گا۔ تے ایک او نصیبہ والے تے بھاگاں والے نے کہ جنہ دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ، آجے پاگا والے نصیبہ والے ادھروں اللہ ذوالجلال دی ملاقات دا پیغام آیا، ادھروں احکام الحاکمین دے دربار دے اندر پیشی دا حکم تے آرڈر آیا۔ بلکہ قرآن دا ایک دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔
نحن اولیاؤکم فی الحیات الدنیا، کڈے نصیبہ والے، نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ قرآن تیری عظمت تو صدقے جاواں، ان الذین قالوا ربنا اللہ، اصل انسان دی زندگی دا مقصد ہی ہے وے، انبیاء علیہم السلام دی بیست دا مقصد ہی ہے وے، انبیاء دا دنیا تے تشریف لے آن دا مقصد ہی ہے وے، لوگاں نو دعوت حق سنائی جائے، اللہ ذوالجلال دی وحدانیت دا پیغام سنایا جائے۔ اور اے تو انو پتہ ہے مراکی والیوں کے زبان تو کلمہ حق کہنا یہ بڑا اوکھا کام ہے، زبان تو لا الہ الا اللہ کہنا بڑا ہی مشکل ہے، اور کہہ کے عہدے تے پکیا رہنا ہے اس تو بھی بڑا مشکل ترین مرحلہ کہ زبان تو احکم الحاکمین دی وحدانیت دا اعلان کر دیتا ہے، ہن چکھڑ بھی چولدے نے، اندھیریاں بھی آوندیاں نے، پریشانیاں بھی آوندیاں نے، مصیبتاں دے پہاڑ بھی ڈگدے نے، لیکن اللہ والیاں دی نشانی کی ہے، حق والیاں دی جماعت دا پہچان دا انداز کی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ، اپنی زبان تو کہہ دیتا ہے ساڈا رب اللہ، ثم استقاموا، پھر ایک کہہ کے او دے تے پکے ہو گئے، جبر آئے تے او بھی گوارا، ظلم پہنچے تے او بھی گوارا، پریشانیاں تے مصیبت دا سامنا کرنا پیا تے تد بھی گوارا، اونا دے پیر دنیا دی کوئی طاقت ہلا نہ سکے۔ اے عرش والے رب، اگر اپنے پیراں تے پکے رہن گے، تیری وحدانیت دا چرچا تے تذکرہ کر دے رہن گے، اللہ سونیا پھر ہوئے گا کی؟ فرمایا تتنزل علیہم الملائکہ، تتنزل علیہم الملائکہ، اللہ ذوالجلال والاکرام دے ملائکہ انہاں تے نازل ہوندے نے، تتنزل علیہم الملائکہ، تے آکے پیغام کی دیندے نے، سنیا کی دیندے نے، اللہ تخافو، اللہ تخافو ولا تحزنو، ڈرنا بھی نہیں تے غم بھی نہیں کھانا، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، اس جنت دیاں خوشخبریاں تواڈے واسطے جیڑیاں جنتاں دا اللہ نے تواڈے نال وعدہ فرما لیا ہے، اویا سارا کچھ جنت دے لالچ وچ ہی تے کرن ڈے ہاں، نمازاں پڑھنے ہاں جنت مل جائے، روزے رکھ دے او جنت مل جائے، حج کر دے او جنت مل جائے، صدقے خیراتاں کر دے او جنت مل جائے، مسجداں بنا دے او جنت مل جائے، مدرسے چلان دے ہو کہ جنت مل جائے، آج جتنے دین دے معاملات نے، نیکی دے معاملات نے، آج جلسے کانفرنساں پروگرام کروان دے ہو جنت مل جائے، اللہ ذوالجلال فرمان دے نے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، فرمایا جنت دیاں خوشخبریاں تو اڈے واسطے، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ،
او جنت جدا وعدہ اللہ نے تواڈے نال فرمایا، اس جنت دیاں خوشخبریاں تواڈے واسطے۔ قرآن تیری عظمت تو صدقے تے اگلی خوشخبری او بڑی پیاری، اللہ فرما رہے نے نحن اولیاؤکم، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں، ہاں آئی جو گئے ہو۔ اللہ فرماندے نے نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ، اللہ فرماندے نے اسی دنیا تے بھی تواڈے دوست ہاں، اسی آخرت نو بھی تواڈے دوست ہوواਂਗੇ۔ نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ اے او جماعت خوش نصیبان دے اللہ والے دے جنہاں نے اللہ ذوالجلال دے احکامات نو سینے نہ لگایا، ہن جانا تے اینا بھی ہے نا دنیا تو، اسے واسطے ایک صاحب دل نے آکھیا جو بھی آیا اللہ تے پاویں ادنا، حاکم تے پاویں محکوم، رائی تے پاویں رعایا، زبردست تے پاویں زیر دست، نبی ولی اور عالم فاضل، اور نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے، اے زندگی عارضی زندگی، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبریں کیتے نی ڈیرے، چار دہاڑے کوئل واسا، چار دہاڑے کوئل واسا، آخر اے تو جانا، کر کچھ فکر تو قبر قیامت، کر کچھ فکر تو قبر قیامت تے جتھے نت ٹھکانا، تے نسیاں پجیاں موت نہ چھوڑے، نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گیرے، پاویں برج بنا لو محکم، قلعے یا کوٹ اچیرے، اللہ ذوالجلال دی طرفوں پیغام آ رہا ہے، ایتھے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ دنیا تے دل لگا کے کملیا بیٹھے تے تو سمجھنا ہے کہ میں آ گیا تے ہن کیڑا مینوں کو پوچھن دسن والا، اجے تے میں چڑھدی جوانی ہاں، اجے تے میں 30 سالاں نو پہنچیا، اجے تے میں ہن 50 سالاں دا ہویا، اجے تے 4 دن زندگی موج میلا اے جوانی دے دن تے موج بہاراں دے گزارنے چاہیے نے، اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، ویکھاں گے جدو قبر دی واری آئی، ویکھاں گے جدو حشر دی واری آئی،
رب دا واسطہ دے کدی اپنی زبان تو ایسے کلمات تے جملے ادا نہ کرنا. کیوں؟ اس واسطے اے گلاں کہنیاں بڑیاں سوکھیاں نے، انہاں حالات وچوں گزرنا بڑا ہی اوکھا ہے. دعا کرو اللہ قبر دے فتنیاں تو بچا کے رکھے، اللہ حشر دیاں سختیاں تو بچا کے رکھے. ایویں ایمان بھروسہ اجے تے میں چنگا بھلا ہاں، مینوں کیڑا کوئی بیماری ہے، نہ مینوں شوگر، نہ میرا بی پی ہائی ہوئے، نہ ہور مینوں کوئی بیماری، چنگا بھلا صحت مند. اساں صحت مند منٹاں سکنٹاں چ مردے ویکھے نے. صحت مند چنگا بھلا، کوئی دکھ نہیں تے کوئی تکلیف نہیں، اللہ دی قسم چند منٹاں دی کھیڑ دے. اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پالدا، اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پالدا. مان دس کرنا اے والا کیڑی گل دا، آکڑ ہی نہیں سنبھالی جاندی، کھلوندا ہی نہیں کتے، ٹور ہی نہیں کتے کھلوندا. اوے اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پالدا، مان دس کرنا اے والا کیڑی گل دا. اوے تیریاں تے ساواں وی نہیں، میریاں تے ساواں وی نہیں، تیریاں تے ساواں وی نہیں، بندیا اے تیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں. اوے کلا ایتھے آیا تے او غافلا، کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا، کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا. تیاں پتاں دوستا نہیں کام تیرے آنا، اور جنہ لئی تو دنے راتی، جنہ لئی تو دنے راتی کرے ہیرا پھیریاں، اور جنہ لئی تو دنے راتی کرے ہیرا پھیریاں. اے بابے اورانو عمر وڈیری ہو گئی ہے، آندے نے لاؤ جناب ہن کی کریے، مجبوریاں نے بالاں دا سر لکان واسطے مکان بھی تے چاہیدا، لاؤ جی کی کریے، کوئی بچیاں واسطے بھی تے چھڈ کے جانا چاہیدا. رب دا واسطہ ہے بچیاں پیچھے اپنی قبر نہ کالی کر لیں، اولاد دے پیار اندر آخری اپنی آخرت تباہ نہ کر جائیں. ایتھے میں ایک اور گزارش کرنا چاہواں گا، اگر محسوس نہ کرو بھی محسوس تے میں تے تانوں اللہ تے او دے رسول دا پیغام پہنچانا. انج دے کئی کملے بھی ویکھے نے، پتراں دی محبت اندر آ کے، بیٹیاں دے پیار اندر آ کے مرن تو پہلا بیٹیاں نو کہہ رہے نے پترو میرے انگوٹھے لوا لو، میرے کولو سین کروا لو، زمین اپنے نہ کروا لو، کارخانے تے فیکٹریاں اپنے نہ کروا لو، کوٹھی تے مکان اپنے نہ کروا لو، میرے مرن تو بعد تانوں بہناں نو بھی حصہ دینا پینا. رب دا واسطہ ہے میں من لینا پتراں نال پیار بڑا، میں من لینا بیٹیاں نال محبت بڑی ہے، پر ایک گل ذہن اندر رکھیں، تیرے قبر وچ جان تو بعد پتہ نہیں انہاں کو 4 بک مٹی دے بھی پانے نے کہ نہیں، انہاں کدی کو 2 حرف تیرے واسطے دعا دے بھی کہنے نے کہ نہیں، تے اپنی قبر دا بیڑا غرق کر کے جائیں گا. کل قیامت دا دن ہوئے گا، گریبان تیرا ہوئے گا تے ہاتھ تیریاں بیٹیاں دا ہوئے گا. بڑا پیار ہے اولاد نال جی، پتراں نال بڑا پیار ہے. دھیاں تے بیگانہ تن نے، انہاں بیگانے گھر جانا، جب بیگانے گھر جانا تے انہاں نو حق اسلام نے عطا کیتا، تے جے انہاں دا حق کھا لیا
کھانا پتراں نے تے حساب تینوں دینا پینا ہی۔ تے نال ایک گل اور بھی ہے، کوئی ضروری نہیں، کوئی ضروری نہیں کہ پتر ہی ماپیاں دے کام آوندے نے۔ اساں ویکھیا ماپیاں دے کام دھیاں ہی آوندیاں نے، الا ماشاءاللہ کوئی نصیبہ والا ہوئے، بھاگاں والا ہوئے، جنہوں اللہ کوئی انج دی نوح عطا کر دے خدمت کرنے والی، ورنہ وہ آندی ہے تیرا کام میں تو جان تے تیرا پیو جانے تیری ماں جانے، کو میرے ذمے لکھیا۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پالدا، مان دس کرنا ہے والا کیڑی گل دا، اوے تیریاں تے ساواں بھی نہیں بندیا اے تیریاں، قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں، اوے قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں، کلا ایتھے آیا ایں تے کلا ایتھوں جانا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا، تیاں پتاں دوستاں نہیں کم تیرے آنا، اور جنہ لئی تو دن راتی، جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں، موت روز کر تیرے مار دیے پھیریاں، تے اڈ جانے پینچی جیڑا تیرے وچ بولدا، اڈ جانے پینچی جیڑا تیرے وچ بولدا، کوڈی بھی نہیں مل رہنا اے باقی خالی خول دا، تے ختم ہو جانیاں نے، ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں، اوے ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں، موت روز کر تیرے مار دیے پھیریاں، تے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے، مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے، چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑ یاراں نے، اوے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے، چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑ یاراں نے، جنہ نال گوڑیاں نے، اوے جنہ نال گوڑیاں نے یاریاں اے تیریاں، جنہ نال گوڑیاں نے یاریاں اے تیریاں، موت روز کر تیرے مار دیے پھیریاں۔ ادھروں پیغام موت آیا تے آ کے نا اللہ دا پیغام سنا دے نے، یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ، اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔
ایک او بدبخت بد نصیب ہے. دو جماعتاں نے نا ذہن چ رکھیا جے. ایک او بدبخت بد نصیب ہے جدی روح نو ذلیل کر کے رسوا کر کے نکالیا جائے گا. ایک جماعت اے رکن نصیباں والا. ادھروں پیغام موت آیا تے نال ہی رب العالمین نے جنت دیاں بشارتاں سنا دیتیاں نے. ہن اگلی گھاٹی جڑی نا اگلی گھاٹی قبر والی گھاٹی ہے. اللہ او دے تے ساڈے ساریاں دی مدد فرما. میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی. ہن قبر دے اندر جانا جماعتاں ایتھے بھی دو ہی نے ہے. ایتھے بھی دو طرح دے لوگ نے. ایک او بدبخت بد نصیب ہے اینو قبر دے اندر دفنایا گیا. اللہ دے بھیجے ہوئے ملائکہ آ گئے نے اٹھا لیا تے اٹھا کے دے کولوں سوال کر دے نے من ربو کا. اور رب کون ہی 50 سال 60 70 80 سال 100 سال گزار کے آیا. من ربو کا اے رب کونی. ہائے بد نصیبی اس ظالم نے ساری عمر گزار دیتی ہے. اینو آٹے دا پا دا تے پتا ہے, اینو چولاں دے پا دا تے پتا ہے, اینو اے تے پتا ہے چول کیڑا چنگا تے کیڑا ماڑا, اینو اے تے پتا ہے گندم چنگی کیڑی ہے تے ماٹھی کیڑی ہے. اس ظالم نو اے تے پتا ہے کپڑا چنگا کیڑا تے ماڑا کیڑا. انہیں کپڑے دی پہچان کیتی ہے, انہیں مونجی تے چولاں دی پہچان کیتی ہے, انہیں کھان تے پین دیاں چیزاں دی پہچان کیتی ہے. نہیں پہچانیا تے عطا کرن والے اپنے مالک نو نہیں پہچانیا. اس ظالم نے نہیں پہچانیا تے اپنے بنان والے خالق تے رب نو نہیں پہچانیا. او آندے نے من ربو کا. اور رب کونی آندہ لا ادری میں نہیں جاندا رب کو. سن دے ہوندے سا دنیا تے رب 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 کو لوگ آندے سا میں نہیں جاندا رب کون. او آندے نے من نبیوں کا. اور نبی کونی. اس ظالم نو ہر شے دا پتہ نہیں پتا تے آمینہ دے لال دی نبوت دا پتہ نہیں پتا تینو دین اسلام دا پتہ نہیں. ایک اے بدبخت تے دوسرا نصیباں والا تے بھاگاں والا. میرے تے تواڈے آقا جناب محمد ذرا پیار نہ کہو ہاں صلی اللہ کرو, تھوڑی جی ہمت کرو صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ فرماندے نے مومن بندے نو جدوں قبر دے اندر دفنایا جاندا تے آن والے ملائکہ جدوں آوندے نے تے اینو فجر ویلے دفن کرو تاں زور ویلے دفن کرو تاں اینو مغرب عشاء تے پاویں ادھی رات ویلے دفن کرو. جدو اینو قبر چ بٹھایا جائے گا اٹھایا جائے گا انج معلوم ہوندا پیا جویں سورج ڈوبدا پیا تے عصر دی نماز قضا ہو رہی ہے. یہ تے تاں ہی ہے نا جے کدی پڑھی ہوئے گی تے پتا ہوئے گا بھئی عصر دا ٹائم کی ہے تے مغرب دا ٹائم کی ہے. اور نبی پاک علیہ السلام دا ایک فرمانے گرامی نوٹ فرما لو. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے نماز عصر ویسے تے ساریاں نمازاں کم از کم پنجگانہ نماز فجر زور عصر مغرب عشاء یہ ساریاں فرضی نمازاں نے, لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدی عصر دی نماز ضائع ہو گئی کوشش کریا کرو سورج ڈوبن تو پہلے پہلے جنہ ہو سکے عصر دی نماز ضرور سورج ڈوبن تو پہلا ادا کر لیا کرو. کیوں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدی عصر دی نماز قضا ہو گئی فاقا انما وہ تیرا اہلو و مالو, سمجھ لو او دا کاروبار سارا ہی تباہ ہو گیا.
نبی پاک دا فرمان سانو بظاہر نظر نہیں نہ ہوندا، لیکن مومن دا سب تو بہتا گھاٹا اسی تے سمجھنے ہیں نا، کاروبار گھاٹا پی گیا، آج کا دکان تو 1000 گھٹ لبا، آج کا منافع گھٹ آیا، اسی اینو نفع نقصان سمجھنے ہاں۔ ایک مومن واسطے نقصان وے او دی نماز رہ جائے، او دی نماز ضائع ہو جائے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے دی عصر دی نماز ضائع ہو گئی فاقا انما وہ تیرا اہلو و مالو، سمجھ لو او دا اہل تے او دا مال سب کو جی تباہ ہو گیا، سب کو جی برباد ہو گیا۔ اور اے دی ویسے بھی انو صلاۃ وسطی قرآن نے کہا، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے مومن بندہ جدوں قبر دے اندر اٹھایا جائے گا، آئے نے ملائکہ حساب لین والے تے پاویں ادھی رات نو اینو دفن کرو، انج معلوم ہوندا جے میں سورج ڈوبدا پیا، عصر دی نماز قضا ہو رہی ہے۔ ہن اے ملائکہ کی آندے نے من ربو کا، رب کونی؟ وہ آندا پہلا مینوں عصر پڑھ لین دو تواڈے نہ پھر نہیں بڑھا گا۔ رب کونی؟ انہیں ہاں مینوں عصر پڑھ لین دیو، میری عصر دی نماز قضا ہو رہی ہے، تواڈے نال گلاں بعد وچ ہون گیاں تے دسن والے دسن گے ہن پڑھن دا ویلا نہیں، ہن پڑھیاں دے بدلے لین دا ویلا۔ ایک او بدبخت جدے واسطے قبر دا ایسا خدا نہ کرے، اللہ نہ کرے، 1000 بار نہ کرے عذاب شروع ہو گیا، اے دے واسطے قبر اندر جہنم دا بستر لگا دیتا گیا، اے دے واسطے جہنم دی طرفوں کھڑکی کھول دیتی گئی ہے، اللہ دے عذاب اندر گرفتار ہو گیا۔ اور حدیث پاک اندر موجود ہے سجے پاسے دیاں پسلیاں تے کھبے پاسے دیاں پسلیاں آپس دی اندر اینج ہو جان گیا جی میں 2 ہتھاں دیاں انگلاں آپس وچ مل جاندیاں نے، قبر بند ہو جائے گی۔ ایک گل سونے ہور ذہن نشین فرما لو، اللہ دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک پروان ہے، حضرت سعد دا نام رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دا او پروان ہے جدے متعلق سیرت نگاراں نے لکھیا حضرت سعد دی موت تے رب دا عرش ہل گیا، اللہ دا عرش لیا، آپ دا جنازہ لے آندا جا رہا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے سعد دے جنازے اندر 70,000 فرشتیاں نے شرکت کیتی ہے۔ ایتھے ہی بس نہیں، ہن قبر دا معاملہ کڈا ڈاڈا معاملہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ حضرت سعد دی قبر دے لاگے تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اچانک آپ فرماندے نے اللہ اکبر، پھر تھوڑی دیر بعد اللہ اکبر، پھر میرے آقا تیسری بار اللہ اکبر، صحابہ پریشان نے، اللہ دے پیارے نبی جی اگے کدی بھی انج دا معاملہ پیش نہیں آیا، آج تساں بار بار زبان تو اللہ دی تکبیر دیاں صداواں بلند کیتیاں نے، آقا خیریت ہے کوئی نواں مسئلہ پیدا ہویا؟ میرے آقا فرماندے نے ساتھیو سعد نو قبر نے کٹیا ہے، سعد نو قبر نے دبایا۔ کون سعد؟ جیڑا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی، کون جناب سعد جنہ دی وفات اللہ دا عرش ہلیا، کون جناب سعد نے جنہ دے جنازے دے اندر 70,000 ملائکہ نے شرکت کیتی ہے، او جناب سعد نے یار بعض آندے نے کہ محبت نال قبر نے دبایا، جے اونا دا اے حال ہے
میری تواڈی کی حیثیت میری تواڈی حالت کیفیت کی ہوئے گی دعا کریا کر اللہ قبر دیاں اوکھیاں گھاٹیاں تے ساڈی مدد فرما لے قبر تائیں تے بلا بلا کے آوازاں دے دے کے آندی ہے میں وچ فرش فروش نہ کائی اوئے آن والیا میں وچ فرش فروش نہ کائی تے فرش بناویں میرا دیوا بال لیاویں اوتھوں قبر دے اتے پاویں 100 واٹ دا بلب لا لے 1000 واٹ دا بلب لا لے اتے کمکمے تے لائٹاں لگا لے اللہ دی قسم قبر دے وچ روشنی ہوئے گی تے تیرے عملاں دی وجہ تو ہوئے گی آوازاں دے دے کے آندی ہے میں وچ فرش فروش نہ کائی تے فرش بناویں میرا دیوا بال لیاویں اوتھوں تے میں وچ بہت ہنیرا میں وچ سپ 8ویں زہری میں وچ سپ 8ویں زہری تے بن تریاک نہ آویں صحابہ کہیا اسی نہیں سمجھے یا حضرت سمجھاویں او بد نصیب واسطے قبر دے عذاب تیار نے تے جدو اس اللہ والی جماعت دا ورکر آیا آقا فرماندے نے اللہ دے ملائکہ آکھن گے نام سو جا نام جی میں تسی ستے ہو سو جا نام سو جا او کرما والیا بھاگا والیا اے اچیا نصیبہ والیا تیری قسمت تے تیرے مقدر دے کیا کہنے نام سو جا کا نومت العروس اے حدیث پاک دے الفاظ نے دلہن دی طرح سو جا ہن تینوں اٹھائے گا جگائے گا تے قیامت نو تیرا مالک ہی جگائے گا تے بسترا کیویں دے میرے آقا علیہ السلام فرماندے نے اے دے واسطے جنت دا بستر تیار کر دیتا گیا مولانا طاہر الرحمان صاحب اے دے واسطے جنت دا بستر دعا کرو اللہ سانو بھی نصیب فرما دے آمین تے کہہ دیو تہاڈا جے مراکی حال چھڈن نو جی نہیں کردا پیا مرنا تے پینا ہی ہے جانا ہی جانا ہے جنت دا بستر لب جا تے ہور کی چاہیدا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے دے واسطے جنت دا بستر لگا دیتا گیا ماشاءاللہ ساڈی جماعت دے بڑے پیارے خطیب حضرت مولانا ہارون یاسر بگیوی حافظہ اللہ تشریف فرمانے قاری محمد الیاس صاحب تشریف لے آنے غور کرے آج میں اپنی بات نو اختتام دی طرف لے جاواں نام کا نومت العروس سو جا بستر جنت دا لگ گیا تے جنت والوں کھڑکی بھی کھل گئی سبحان اللہ ایتھے بھی دو جماعتاں تے ہن ایتھوں اٹھنا قیامت دا دن ہونا سور پھونکیا جانا تے قبراں چوں اٹھایا جانا ایک او بد نصیب قرآن جنہ دے بارے کہہ رہا فرمایا یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا آج بھی دو طرح دیاں جماعتاں نے ایک او نے جڑے اللہ دے نام فرمان نے انہاں ظالماں نو سر دے بال پٹھیاں کر کے تے ذلیل و رسوا کر کے اللہ دے دربار وچ پیش کیتا جائے گا تے دوسرے خوش نصیب سبحان اللہ
قبر چو ایک اللہ والا اٹھے گا، اے سامنے ایک بڑا خوبصورت نوجوان سامنے کھڑا ہے تے آندا ہے حضرت مولانا صاحب، شیخ صاحب، حاجی صاحب، صوفی صاحب مینوں سیانیا دے۔ انہیں جی میری تہاڈی ملاقات ہی اج پہلی بار ہوئی ہے، میں تہانوں نہیں پہچان سکیا۔ انہیں آخیا جی واقعی اج تہاڈی میری 1 to 1 ملاقات ہی پہلی ہے۔ میں تہاڈا او نیک عمل جڑا دنیا تے کردا رہے ہیں، نمازاں پڑھدا رہے ہیں، روزے رکھدا رہے ہیں، تے نماز دا ثواب لبدا ہے کہ کوئی نہ؟ او بولو، او تہاڈے پنڈ بھی کوئی شے لبدی بھی ہے کہ نہیں؟ نماز دا ثواب لبدا ہے نا؟ نماز دا ثواب لبدا ہے پر دسدا روزہ رکھنے 18 گھنٹے گرمیاں دے روزے رکھنے ثواب نظر کوئی نہیں آوندا۔ آئے 12-15-20 لاکھ روپیہ حج تے خرچ کرنے ثواب بڑا ملدا ہے پر نظر نہیں آوندا۔ ہر سال کئی عمرے کر لیندے ہو، او دا ثواب نظر نہیں آوندا۔ رفاع عامہ دے کام کر دے ہو، او دا ثواب نظر نہیں آوندا۔ قربان جاواں صدقہ کر دے ہو، خیرات کر دے ہو، نیک اعمال کر دے ہو، ثواب نظر کوئی نہیں آوندا۔ اج نظر آن لگا دے آندا حضرت میری تہاڈی 1 to 1 اج پہلی ملاقات ہے۔ میں تہاڈا او نیک عمل جنوں دنیا تے کر دے رہے ہو تے تسی چکی پھرے ہو، تسی دنیا تے مینوں چکی پھرے ہو، کیونکہ قرآن نے کیا فرمایا کرامن کاتبین یعلمون ما تفعلون۔ اے تیرے سجے تے کھبے لکھن والے ملائکہ موجود نے، نہ لکھن والے نظر آوندے نے، نہ جیڑیاں نیکیاں لکھ دے نے او سانو نظر آوندیاں نے، ہے صحیح نے تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا، تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا، نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا، ذرا سوچ سمجھ کے، ذرا سوچ سمجھ کے۔ او غافلہ رب تو دور رہن والے قدم قدم تے جھوٹ بولن والے، قدم قدم تے لوکاں دے حق تے ڈاکے مارن والے، لوکاں تے ظلم تے زیادتیاں کرن والے، مر جانا ہی تے عدالت خدا بندی چ پیش ہونا ہی تے زندگی دے ساتھ دا حساب و کتاب دینا ہی، تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا، نوٹ کر دینے تیری او ایک ایک ادا۔ ہن ذرا سوچ سمجھ کے، ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا جیڑی حشر نو رب نے ہے دینی وخا، او ایویں مفت چ نہ عاشق نبی دا صدا، پہلا سیرت تے صورت نبی دی بنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی جدوں ایک قبر چو اٹھے گا تے وہ آکھے گا جناب میں تہاڈا نیک عملاں، آؤ اج میرے تے سواری کرو تے میں تانوں اللہ دے دربار وچ لے چلاں۔ ایک VIP پروٹوکول، ایک اس تو اچا لیول ہوندا ہے، وہ کیڑا ہے؟ ہاں قاری صاحب نے بہت پتا۔ ایک VIP، ایک VVIP، تے میرے رحمان دے جڑے پیارے نے انہاں نو اس تو بھی اچا لیول رب نے عطا فرما دینا۔ کدوں ملے گا؟ جدو دنیا دے اندر احکم الحاکمین دے حکماں دی فرما برداری ہوئے گی، نبی پاک علیہ السلام دی سنت دی اتباع ہوئے گی، پھر ایتھے بھی عزت، عظمت، وقار، قبر دے اندر بھی عزت ملے گی، تے پھر انشاءاللہ الرحمن میدان حشر اندر بھی اللہ عزت تے عظمت عطا فرما کے
جنت دا حقدار بنا دیں گے۔ آئیے اپنی زندگی اللہ والیاں دی زندگی بنائیے، اپنی زندگی کتاب و سنت دے بہار والی زندگی بنائیے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں کامیابیاں اللہ نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد